أسيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا حبيب الله. الحمد لله خالق نے مہربانی فرمائیے، حضور ملاد سب لوگ حاضرہ اور حضور وصفا عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالیٰ عنہ دی یارویں شہیدہ، آج غالباً 10 جنگ دی رات تے کل دن دسویں تے پھر کل دی شب دن دسواں تے رات یارویں تے غوث انور عبد القادر شہنشاہ بغداد. کئی لوگوں نو سمجھ نہیں پتا کوئی نہیں، تے انہاں نو میں دسنا چاہنا یہ غوث پاک نو تو مننا ضرور ہے، مننا پیا پر پہلا غوث دا شجرا تے ویکھ کے غوث دے شجرے دا تینوں پتا کوئی نہیں، جانا غوث پاک کیا بھی کرامت نہ بھی کرامت نہ جے غوث پاک دے پیو دے نیڑے نہ لگے ہوں غوث پاک تینوں کچھ نہیں دینا. مولا علی دی والی تینوں کوئی پیڑ پی جاندی ہے تے حسن بادشاہ دی تو گل نہیں کرتا، جڑا علی تے حسن دی گل نہ کرے او غوث دے دادا غلام ہو ہی نہیں سکدا. سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ. تو دوستو غوث پاک دے دادے غلام، غوث پاک سرکار فرمایا کہ جڑی ذکر دی محفل ہوندی ہے ذکر دی، جڑے غوث پاک پیارے دا اصل مقصد ہے ذکر، لنگر تے برکت والی چیز ہے نا، جڑی چلیا بندے نے اگر یار کی شیف جڑی وہ کھان دا نا ہے وہ ایک دعوت ہے آخر دے وچ. اصل گیان کی شیف یہ بیٹھ کے یار کی گلاں کرنی، سائیاں دے تذکرے کرنے تے خدا دا ذکر، خدا دا جڑا ذکر کیتا جاندا ہے، خدا دا جڑا ذکر ہوندا ہے وہ ذکر دے کٹھ دے نام 11 شریف ہے. یعنی جڑی ہے تسی کھیر والی گل نا یار دا پتا باہر نہیں لگدا ہے وہ گلاں کچیاں بنیاں دیاں پکیاں گلاں. اور میں مثال دینا، حضور غوث پاک عبد القادر جیلانی بغدادی رضی اللہ تعالی عنہ دا ایک غلام سی، وہ تجارت تے گیا، رستے دے وچ ٹکیٹی ہوئی، لوگ واپس آئے وہ نہ آیا، خود ہی والدہ نے جا کے تجارتی لوگوں دے قافلے والے بندے دے کنڈے کھڑکائے، میرا بیٹا میرا بیٹا. دو تین بندے نے دسیا مائی رات نو کٹھیا کھانا کھادا ہے پڑاؤ کیتا ہے، یک دم قزاق آ گئے ڈاکو آ گئے چور آ گئے قتل و غارت ہوئی ہے مال لٹ کے رہ گئے، ہر کوئی بچھڑ گیا بکھر گیا ہے، کوئی زخمی ہو گیا کوئی دنیا تو چلا گیا ہے. اس وقت کا سانو پتا ہے باہر کا نہیں پتا، مائی نہ ٹردی ٹردی غوث برات دروازے سے چل گئی، شہنشاہ بغداد در دی سوالی بنی، حضور غوث پاک اپنا بیٹے کا نام لیتی ہے، جڑا میرا بیٹا ہے حضور دا اے نام ہے، میں فلاں شخص کی بیوی ہاں، فلانے قبیلے دے نال میرا رشتہ ہے، فلانی جگہ کمائی ہاں، میرا وہ بیٹا تھوڑا مرید سی. جب یہ گل کی میری گفتگو نو سمجھن کی کوشش کرے، جڑے بعد دوست بیٹھے ہو ادھر ادھر ویکھن والے تو ویکھ مدینے والو، جی مسجد میں تو آ گیا تو پیچھا پیچھا تینوں جوتی جانی ہے یا کی تینوں رولا میرے نال ویکھنا. اگر تقریر بھی ہوتی تھی ایک بڑے محسوبی صاحب ویکھن بڑے آئے تو پھر اٹھ کے ٹر گئے، انہوں نے حضور دا عشق ہضم نہیں ہویا تا اٹھ کے ٹر گئے، تے نالے عشق ہر قسم تے نہیں ہضم ہوندا ہوندا نا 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 نا، اے ہر ویڑے وچ عشق نہیں آ سکدا، اے ہر ویڑے وچ محمد نہیں آ سکدا، تے ہر سوچ وچ علی نہیں سما سکدا. علی پاک رحمان تے پاک نسلاں دا سلطان تے سردار ہے، گدیاں دا مالک علی نہیں ہو سکدا. سبحان اللہ سبحان اللہ. جدی نسل پاک ہے وہ حیدر حیدر کرے گا، جدی اصل پاک ہے وہ حیدر حیدر کرے گا، تے جڑا اگو پچھو رل گیا ہے کیونکہ پلیتاں دا سردار سردار حیدر، یہ
تیاری نہ کیتا مسجد او باہر دے اندر آ رہیا وچ بھی تے کھندک ہو گئی ہے جا کے اماں کولوں پوچھیا جے ساری مسجد گونج اٹھی حیدر دے نام تو تے اماں میں حیدر نہیں آکھیا وجہ کی ہے تے پھر تیری اماں تے نا سکرے سکیا ہتھ نال تے چنی اکھاں نال تے مٹھے تے پٹ پا کے تے کالا منہ بنا کے تے صحیح او پترا تیرا حیدر نہ کرنا تیرا قصور نہیں میرے کرتوت چنگے نہیں سمجھ نہیں سمجھ آئی نہیں تو سمجھ آئی حیدر دا غلام ہوئی ہو سکتا ہے جدی اصل بھی پاک ہوئے تھے نسل بھی پاک شکل دسی تے نال ہاتھ جوڑ کے نا واقعہ پیش کیتا تے عرض گزار ہوئی تے کہہ دیے بادشاہ قافلے نال گیا سی واپس نہیں آیا ٹکیٹی ہوئی ہے چوری ہوئی ہے راج کرگا فساد ہویا جنگ ہن ذرا مائی دے سوال کرن دا تسی سارے میرے کولوں اے پیغام ہے جڑا گیارہویں شریف دے زمن دے وچ میں تحفہ دے کے جا رہا ہوں تقریرہ کرنیا اور رانگے تے گال یار کی سنانی اور رانگے تقریر نہیں ہے یہ تحفہ ہے یہ تین میں دسنا جانا اگر تو غلام عقیدت مند ہے تے پھر وہ سب مائدہ اثر تیرے وجود سے غالب ہونا چاہیے مائدہ طریقہ ہی تو بعد اپنا رہا ہے تے مائدے سوال کرن دا چاہ جسی نے تو پانا ہے تے مائدے انداز کو اپنی زندگی دے انداز میں رنگ لا دے تے جیوے پھر مائی سوال کیتا ہے التجا کیتی ہے عرض کیتی ہے تے جناب ہاتھ جوڑ کے آندی ہے یا غوث پاک میں فلاں بچے دی ماں ہاں میرے خاوند آئے نہ ہیں فلانی بستی دیا قافلے تے گیا ہے کاروبار واسطے تجارتی سفر کیتا ہے رستے دے وچ اے معاملہ پیش آیا چند لوگ واپس آ گئے میرا بیٹا نہیں آیا تے نال ہی سوال کر دیے حضور دعا بھی فرماؤ تے نگاہ بھی فرماؤ سبحان اللہ دعا بھی فرماؤ تے نگاہ بھی فرماؤ اور تو جدہ دا مرشد دا بیت ہوئے تو آج تک جدو بھی درد مرشد دے کیا ہے تو اے یا کیا ہے دعا فرماؤ تین پتے دی نگاہ بندی کی گئے مائی جان دیئے پہی مائی با خبر ہے اس بی بی تے کروڑا رحمتا ہون جنہیں گوسر برا دی بارگر اے عرض کر کے تیرا میرا جندرہ کھول دیتا ہے عقل کھول دیتا ہے شعور نو اکھ دیتی ہے ذہن نو اکھ دیتی ہے تخیل نو پروار دیتی ہے علم عقل تے سوچ نو اے رنگ لایا ہے کہ جدو یار کلو منگڑ جائیے دعا نہیں کرائی دی نگاہ کروائی سارے کرنے جانتے ہیں تے نگاہ کوئی کر سکتا ہے جو نگاہ والا ہوئے لقد کنت فی غفلت من هذا لقد کنت فی غفلت من هذا وکشفنا عنک غطاءک فبصرک الیوم حدید قرآن میں آتا ہے جو غفلت لاپرواہی تو پچھاڑنا ہے توبہ کرنا ہے نیک ہونا ہے اچھا ہونا ہے یاد بن جانا ہے کہ اللہ دی بارگاہ اپنے کیتے دکھاں تے مصیبتاں تے غماں تے پریشانیاں نوں پیشاں کر کے گناہاں تو توبہ کرنا ہے غفلت دا پردہ لا دینا ہے پھر اللہ کفا کشفنا میں نے تیرا کشف کھول دی کشف دا تعلق اکھ نال نہیں کشف دا تعلق قلب نال کشف قلب نہ لے پہلے مولوی نے غلط ترجمہ کیتا ہے اکھ دے تے کشف نہ لے تے ہر ڈاکٹر ہے نہ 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 اکھ دا تعلق باہر ہے کشف دا تعلق قلب نہ اللہ کہندا فکشف نہ میں نے اس کا کشف کھول دیا ابا سر کل یوم حدید پھر اس کی نگاہ تیز ہو گئی سبحان اللہ نظر تیز ہو گئی اس کی نگاہ تیز ہو گئی مائی نے اس قرآن دیا تھا سہارا رہ کے عبدالقادر شہنشاہ دی بارگاہ سوال نوکری کی تھی غلامی کی تھی تابعداری کی تھی التجا کی تھی تے کئی التجا کی تھا حضور دعا بھی فرماؤ تے نگاہ بھی فرماؤ سبحان اللہ تہاتے نگاہ جتھے لوگ مسجد موجود ہو اسی جدو بھی اپنے مرشد کھل گئے ہاں اساں دعا دا آکھیا نگاہ دا نہیں آکھیا کیونکہ سانو دعا دا ہی پتہ ہے نا نگاہ دا پتہ ہی نہیں
پہلا مرشد آتے ہو چاہتے ہیں تو پہلا یہ پتا کر میرا نگاہ والا مرشد ہے یا دعا والا مرشد ہے. پہلا تلاش کر تم بجری لانی ہے تینوں پتا فلانی پہاڑی تو فلانی بجری ملتی ہے فلانی دکان تو فلانی چیز ملتی ہے فلانے بازار تو فلانی چیز ملتی ہے فلاں جگہ تے یونیورسٹی ہے فلاں جگہ تے کالج ہے فلاں جگہ تے ہاسپٹل ہے ساڈا تھانا فلانی جگہ تے تحصیل آفس فلانی جگہ تے وہ انہاں گلاں دا پتا کرنا ہے تے انہاں گلاں دا بھی پتا کر میں اس بندے دے نیڑے لگنا جڑا دعا والا نہیں نگاہ والا. سبحان اللہ دعا والا اور ہوندا ہے نگاہ والا اور ہوندا ہے والا اور ہوتا ہے نگاہ والا اور ہوتا ہے. نماز پڑھ رہے خدا کی بارگاہ حاضر وہ زین العابدین جن سارے دین نہیں آخد اسے پوچھا بڑے لمبے سجدہ کرنا ہے وہ عرض کی فرمایا میں اس کی بارگاہ جب حاضر ہونا سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی کہنا رہنا جب تک اس کو جواب نہیں ملتا میں سر سے دل اس زین العابدین لاجپال دے بیٹا محمد باقر پہلے دی کھیلدا نا سرکار نو پہلے زمانے چ پڑھو گھروں کے کوئے ہوتے سن نلکے نہیں سن کوئے ہوتے سن جنہ کے کوئے ہوتے سن وہ کرو بوکا چکیا تو پانی بوکا چکیا تو پانی ہوں جناب محمد باقر نہ کوئے چ گر گئے شور پی گیا تو شور پیا نا سرکار اپنی نماز نہیں چھٹی کیونکہ یہ اس صاحب کے پتر کی نماز سی کچھ تیری میری نماز یہ علی دے ویڑے دے فرزند دی نماز سے جنہاں نماز دی خاطر سب کچھ قربان کر دیتا ہے وہ نماز چھڈ دے جس حسین نے بدتر تن دے کے سجدہ نہیں چھڈیا اودا پتر نے کربلا وچ اکبر دی جوانی لٹی وکھیندی ہے عسکر دے ہر کے تیر ویکھیا تے قاسم دے سہریاں دیاں لڑیاں ٹٹیاں ویکھیاں او زین العابدین اس شور نال یا پتر دے ڈوبن تے نماز چھڈدا ہے نہیں پوری کی ہے صحیح سلام سلام خراما خراما مستی جہاں یار مل کے آئے تو نین ہی نہیں چلے یار کلام کر کے آئے تو چہرے نہیں چلیا جاتا نماز معراج ہے الصلاه تو معراج المؤمنین سارے مومنوں واسطے نماز ہے تے جنہاں دے گھر ایمان آیا ہے جنہاں دے گھر قران آیا ہے جنہاں دے صدقے تینوں مینوں کلمہ نصیب بنیا ہے اور جنہاں دے صدقے جنہاں دے ویلے جبرائیل کنڈا کھڑکاندا رہیا ہے انہاں دی نماز تے تیری میری نماز ایک ہو سکدی ہے میں تے تو ثواب واسطے پڑھنے او دیدار واسطے پڑھتے سبحان اللہ سبحان اللہ ثواب والی نماز اور ہے دیدار علی نماز اور ہے ثواب ثواب والے نوں ملے گا دیدار دیدار والے نوں ملے گا ہن خراما خراما مستی دے نال جڑا سجدہ نوں مل کے آوے او دی ادا ہی ہو رہی ہے جڑا سجدہ نوں دیدار کر کے آوے او دی گفتگو دی چاشنی ہو رہی ہے تے جڑا بندہ بھکھا ہوئے او دا ہور رنگ ہے تے جڑا رنجیا ہوئے جڑا پیاسا ہوئے وہ ہو رہے جڑا سیراب ہویا ہوئے وہ ہو رہے جڑا غربت کا پھپھڑ ہوئے کوئی حال نہ ہوئے تے جڑا دولت دے اشکارے وچ موج کردا ہوئے کیا وہ دوے برابر ہو سکدے نے تے جنے رب نو سبحان ربی العالی سبحان ربی العظیم التحیات للہ والصلوات و الطیبات حسین دے پتر نے علی دے پوترے نے زہرا دے پوترے نے جدو نماز ختم کی تھی خراما خراما نا کوئے نے کھول گئے مائی صاحب فرمانی کہ گر گئے جدو گر گئے نا میں نہیں کر کے کوئے نے کھولو وہ کہنا جی اگر صبر صاحب اج آتھا اگا کر کے جانا محمد باقر بیٹا دیر کتے آ گئے تو تیر کتے آ گئے نا
کوئی پانی شانی آ چکر نہیں گل سمجھ آئی وہ ساڈا ڈبے دے پیٹ وچ پانی پیندا ہے جدی خاطر جان بنیا اودی اولاد ڈبے تے پانی نہیں سبحان اللہ کسے پچھیا سرکار یہ کی وجہ ہے تسی کوئی نماز وچ فرق نہیں پایا تے انا لیا ہے بچہ باہر آ گیا ہے سرکار فرمان لگے جیڑا اپنا دل یار دے بوئے تے دے چلے نا اپنے دل کی حفاظت کر کے اس دل نال دیدار واسطے کلام کرے تے ہر چیز اودے سپرد کر دے پھر اودے سپرد جیڑا کر کے اودے کول کھلوندا ہے اودی عبادت اودی یاد وچ ہوندا ہے پھر او یا حافظ ہوئی ہے یا حفیظ ہوئی ہے یا حافظ ہوئی ہے یا حفیظ ہوئی ہے یا حافظ ہوئی ہے یا حفیظ ہوئی ہے زین العابدین فرمایا دعا بھی فرماؤ سرکار نا وہ پھر انہاں کڑا اکھاں بند کرنی ہوئی تین کر دیا ہوئی انہاں دے اندر کی دنیا کی روشن بابا سارا کل یوما حدید بادشاہ کی نگاہ تیز ہو گئی جب اس جلوے تے پہنچے نا تو مسکرا کے فرما دے بی بی میں جنت کی نظر ماری ہے تیرا بچہ نظر نہیں آیا میں بی بی جنت کی نظر نگاہ ماری ہے اس آخیا سی نا دعا بھی فرماؤ دعا بھی فرماؤ نگاہ بھی تے دعا کی فرمائی تیرا بچہ مل جائے تے نگاہ کی فرمائی بی بی میں جنت کی نظر ماری ہے نگاہ کیتی ہے تیرا بچہ نظر نہیں آیا تے ولیاں کول بھی کوئی رہ کے بھی کول نہیں رہے ہوتے کھا کے بھی کھان والے نہیں ہوتے بہ کے بھی بیٹھے نہیں ہوتے تے خدمت کر کے بھی خدمت گزار نہیں ہوتے وہ نفس دے پجاری ہوتے وہ شر شیطان دے قیدی ہوتے وہ دنیا دیا شیطانیت دے غلبت دے وچ گرفتار ہوتے تے قیدی اس دنیا دا جڑا ہوئے وہ یار دا دیدار نہیں کر سکتا تے جڑا یار دا دیدار کرے وہ دنیا قربان کر دیندا ہے انہوں دنیا دا کوئی مطلب نہیں تے جڑا دنیا دا ہو جائے وہ یار دا دیدار رات میں جڑی بتی بند کیتی سی نا سرکار نے حسین بادشاہ نے تے فرمایا سی اے میرے دشمن تواڈے نے اے میرے خون دے پیاسے تواڈے خون دے پیاسے نے انہاں نوں میرے نال مطلب اے تواڈے نال نہیں تسی بڑے وفادار ہو تسی نیک ہو تسی اچھے ہو تساں ماں باپ بہن بھائی خاندان قبیلہ میرے پیار وچ عشق وچ مینوں نواسے رسول سمجھ کے مینوں زہرا دا پتر سمجھ کے علی دا بیٹا سمجھ کے حسن دا ویر سمجھ کے سعادات سمجھ کے یو طاہرہ ام تطہیرہ علی شان دا وارث سمجھ کے میرے نال وفا کیتی ہے میں تانوں پیاخنا چلے گا سبحان اللہ میں ناراض بھی نہیں تے جدو بتی بالی ہے نا تے سارے بیٹھے سبحان اللہ ثابت ہوا جیڑے کیا پیش کروں تجھ کو کیا چیز ہماری ہے یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی میں نے ان کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا میں نے ان کو اتنا دیکھا ابراہیم جو فرشتے دا سردار واپس گیا نا معراج تو تے پھر فرشتیاں معراج ہو گئی تے فرشتیاں پوچھا بھائی جدو تھلے گئے ہیں تو پھر کی کیتے اس اکھے جس لے گیا تو بوہا کھولیا تو پھر ستیا محبوب اکھا بند کرنا لا محبوب کھولنا لا اکھا تے بند کرنا لیٹیا میں نے مل گیا میں پانی کھلو کے نا میں نے ان کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا ان دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا میں نے ان کو اتنا دیکھا جتنا دیکھا جا سکتا تھا ان دو آنکھوں سے کتنا دیکھا جا سکتا تھا پھر فرشتہ جبریل نے پوچھا پھر کی ہویا میں بچپن سے چھوٹا جانا تھا ایک میں نات سنی سی کہ جبرائیل آیا یا کہنا اٹھ سونیا من مونیا رب سے بلایا دیدار واسطے یاد نات سی اٹھ سونیا من بولیا رب سہی بلایا ہے دیدار واسطے تے کہندا ہے پھر تسا آپ سنیا کہ جگایا نہیں سرکار دے تلیاں مبارک نو
نلیاں مبارک نو غوسہ دیتا ہے تے او کافوری کفوری ہوٹ سے او قدم جڑے عرشاں دی زینت بنے انہاں نوں غوسہ دیتا ہے نا میرا سجنے گالاندا ہے کہ میرا عشق گالاندا ہے میرا بیدان گالاندا ہے میری محبت دی عقیدت آندی ہے کہ فرشتیاں وی کھلو گے نا تے فرشتیاں نوں پیاندا ہے میں نے ان کو اتنا چوما جتنا چوما جا سکتا تھا ان دو ہونٹوں سے اتنا چوما جا سکتا پہلا اکھاں دی گل کیتی میں نے ان کو اتنا دیکھا میں نے ان کو اتنا دیکھا اور جتنا دیکھا جا سکتا تھا میں نے ان کو اتنا چوما میں نے ان کو اتنا چوما اور جتنا چوما جا سکتا تھا ان دو ہونٹوں سے ان دو ہونٹوں سے کتنا چوما جا سکتا تھا اے عشق کی منزل ہے نہ راہ ویکھدا نہ گرا ویکھدا نہ سید ویکھدا نہ دلا ویکھدا اور کتیاں دے چمدا پہرے عقل نہ رکھدا بہرے کدھرے چڑھانا سولیاں کدھرے کھواندا چوریاں اپنی بناؤدا عشق ہے اپنی دباؤدا عشق ہے رب عشق کما بیٹھا بدلے ایک دم دے کر دنیا پا بیٹھا اے عشق دی منزل جنوں نصیب ہو جائے عشق دا ویڑا عشق دا بھانگڑ جیدے ویڑے وچ ڈیرا لا دے وے ال عشق نال ہنے کو ما سو اللہ حدیث قدسی ہے ال عشق نار یحرک ما سو اللہ عشق آ کے ذات خدا ولی تو بغیر ہر چیز نو جلا کے راب کر دینی ہے جدو عشق تیرے ویڑے وچ آوے گا یا عشق رہے گا یا بےمانی رہے گی تے پھر جدو عشق آ جاوے نا پھر پلیتی نہیں رہتی پاکیزگی آ جاتی ہے بے حیائی نہیں جاتی حیا آ جاتا ہے بے شرمی نہیں رہتی شرم آ جاتا ہے بدتمیزی نہیں رہتی تمیز آ جاتا ہے بد اخلاقی نہیں رہتی اخلاق آ جاتا ہے دعا کر عشق دے ویڑے وچ زندگی گزرے عشق والے دی غلامی ہوئے عشق والے نال پیار ہوئے عشق والے نال اوڑھنا بھی ہوئے پچھوڑنا بھی ہوئے اور جدو میری موت آوے کسی عاشق دی نظر پوے تے جدو عاشق دی نظر پوے پھر کفنا دی لوڑ نہیں ہوندی پھر دیداری دی دار میں نگاہ کی تیرا بچہ جنت چ نہیں ملیا بی بی جا آ جائے گا بی بی جا آ جائے گا تو ایک وی جو شان والا بیٹھیا سی نا پاکاں کول بیٹھ کے بھی پاک نہیں ہوندے بسم اللہ پاکاں کول رہ کے بھی پاک نہیں ہوندے مکے گیا نا مکدی باہو مکے گیا نا مکدی باہو بھائی محمد شریف 44-45 چاکر ہے میں نال سا اور بھی کوئی بندے اتھے بیٹھن گئے جدوں میں گل سنانا بس میں بات ختم کرن لگا ایک پل یارا دا نا کھرادیا او سانو حضور دے قدمین تو اگے نا جنت البقیع دی جڑی جاری اس دے وشکار بابے مکہ دے کول نا ملیا تے ایک ہور بھی بندہ گیا سی وہ تین چار پلیانا نے ملے تے چاچا چچا مذاق نال انہوں نے آدھا بھائی تو مدینے آ گیا اس کرا دیا پلیانا نے بڑا مشہور کرا دیا سی تو مدینے آ گیا ہے میں الفن قسم خدا دے کار بیٹھے ہیں تے جے مرشد سچے غلام ہو گئے نا پھر ہر جگہ خدا دیے تے خدا دا کاری میری نقطے نو ضائع نہ کر جیڑی بھی جگہ ہے وہ جگہ مصطفیٰ دے صدقے پاک ہو چکی ہے تے جیڑی بھی جگہ تے ہوئی ہے وہ مسجد تے ہوئی مسجد ہی ہوتی ہے کیونکہ جتے یار ہو گئے اتھے سب کچھ مدینہ شریف ہے حضور دے قدمین تو تھوڑا جا کے بابے بلال تو تھوڑے جا کے کھڑے ہیں وہ کہنا ہے چچا چچا آنا ہے تو پھر مدینے آ گیا اس خرابی میں پل گیا رہا میں نہ نہیں لینا تو آتا میں کدو مدینے آتا سا اے جڑا بڑیچ ہے نا یہ تکے نہ لے آیا میں کدو مدینے آتا سا اے جڑا بڑیچ نہیں سوچا کلا
بھئی میں تکینا لیا ہے اے جنہا بڑھایا جنہی سوچا کلا اے میں تکینا لیا ہے سال بیت گیا اگلے سال اپنی بما بیوی بما بچیا وہ بندہ عمرے تے گیا ہے احرام بنے لاہوروں سات بندے سن احرام بنے فلائٹ دا اعلان ہو گیا ہے تو نکلے لے تے پاسپورٹ تے پہلے ہو جاندے نا تے جناب دروازہ کھل گیا سارے پتہ سی اے عمرے والے دا روزے دا قافلہ جا رہا ہے بیگ ذرا غور کریا جی جدو جڈے جا کے لتھا ہے نا بیگ کھولیا پاسپورٹ کو بیگ کھولیا فوٹو سٹیٹاں دی ٹی وی دے برس جو لب گئیاں لو جی وہ فلائٹ انسپیکٹر نے دسیا پھر پی آئی اے دے آفس گئے انہاں نے فون کیتا لاہور لاہور کر کے کہ قانون ہے کہ جدو قافلہ چلا جاتا ہے نا فلائٹ اٹھتی ہے پھر پیچھے ایک افسر ہوتا ہے اور ساری چیزیں چیک کر کے جڑا قیمتی چیزاں ملنیاں نو جا کے دفتر گم شدہ جمع کرایا جاتا پھر لکھایا جاتا پھر کوئی عہدہ دے دتی جاتا ہوں کئی گھنٹے جدے تو سن دے نہیں پہ تسی جدے تو کئی گھنٹے پاکستان لاہور ایئرپورٹ تے بار بار فون ہو رہا ہے پورے پاکستان تعلق دار تھے لاہوری گئے لیکن انہوں نے کہنے نہیں تھے پاسپورٹ کوئی نہیں وہ دو تین دن بعد سن پھر انہوں نے قافلے دا ایک بندہ آ کے ملیا جدے جٹھڑ رہا سناو نہیں آیا تیرے نال سی وہ سکھ یار دے نال لینج ہو گیا پھر جدے وہ رات رہے ایئرپورٹ تے تے اس محکمہ ہے سعودی عرب آخیا ساڈا قانون ہے اسی فوٹو سٹیٹ نہ لگے نہیں لگن دیندے اسی اصل نال تے جدوں میں نے خبر آئی نا تے میں کہ چاچا یاد آ گئی آنا سی میں کدو مدینے آنا سا ایسا وڑایا جب تک کہنا لے آنا ہے تے مدینے آنے آکھیا جے اس مالک نے آکھیا جے تو مدینے نہیں نہ جانا پسند کرتا پھر میں تنو اپنے دروازے تے بھی لیوڑا پسند نہیں کرتا جے تائی بلا دے اے بازی لے گے کترے کوئل دا بولنا مجھے بول جاتا بول کوئل دا بھی بول ہے تے کول کان دا بھی کول ہے تے رنگ دوواں دا کالا ہے لیکن جیڑی دھڑکن تے دل دا جلوہ کول دے اندر ہے وہ کبھی وچ نہیں کوشش کر کول علی یاری نے باپ کبھی علی یاری نہ نبا تو بس بات ختم ہو گئی دعا دے قریب ہو گئے تے وستے رہو تے آباد سبحان اللہ توانو دنیا دے کسے دکھ دا درد نہ لبے جدو بھی درد ملے کہ کوئی گل یاد رکھا جائے کتھو درد خریدے نہیں بھائیو درداں والے یارا تے دسی دکان تو درداں والے تے بڑی دلال ہمارا حسن بڑا فرمایا میں جنت دی نگاہ کیتی ہے بی بی تیرا بچہ نظر نہیں آیا او شرم آ جائے حضور دوزخ وچ بھی ویکھنا سی تے مسکرا کے عبدل قادر حسن دا چند علی دا خون دوستو کرن والی شہنشاہیاں دی لاجپالی بادشاہاں دی تے مہربانی انہاں سخیاں دی جنہاں دے وسیلے نال رب نے اے رونقاں بنائیاں اس رونق نو ویکھدیاں ویکھدیاں دنیا دے غم نہ مکڑے اس بندے نے گڈی نویں لئیے اور نویں لئیے اور نویں لئیے کوئی دن بعد آن شاہی دعا کرو اے ویچنی ہے تے نویں لینی ہے پھر کوئی دن بعد آنا سے شاہ جی دعا کرو اے ویچنی ہے تو نویں لینی ہے ماں جی کھانگڑ ہو گئی ہے شاہ جی دعا کرو دل کرتا ہے نویں لے لوا اے نواں لین دین نہیں مکنا تے پرانا لین دین نامکامی میری گل نہیں تین سمجھ آئی اے نواں لین دین مکنا نہیں تے پرانا لین دین مکامی نا اے نواں لین دین مکنا نہیں تے پرانا لین دین مکامی نا اے نواں مک جا نہیں پرانا مکنا نہیں قیامت والے دن
مرشد آجات میں نے رکھیا اس قریب دی نگاہ ہے جس میرے دے گندے نو گل نہ رہنمائی فرمائیے بولن دا چاہی سکھایا ہے ٹرن دا چاہی سکھایا ہے ویکھن دا چاہی سکھایا ہے بولن دا ٹرن دا کھان دا پین دا اسلام کتنا مضبوط تے حسین جی نے جاگن تو لے کے سون تک کھان تو لے کے پین تک ٹرن تو لے کے رون تک اسن تک رون تک شادی ویاہ کھانا پینا مرنا جیونا گلاتا جمنا خوشیاں دا وی رنگ غماں دا وی رنگ ایسا ضابطہ حیات ہے کہ کدی تو ریسرچ کر 23 سالہ زندگی تے کل روئے زمین دے ایمان مکمل ایمان دے وارث دا نام محمد سبحان اللہ یہ خیال ہے سانو تے صرف ایک دسیا وی اللہ کول پتر منگی دے اللہ کول کیا منگی دیا رزق منگی دا کریشر نواں دے چا وہ فارم بنایا وہ کٹا بمار ہو گیا یا اللہ والو جے میری بیوی میں اکھا کڑ کے ویکھیا یا اللہ میری اکھا نہ رہن یا اللہ فلاں ٹھیک ہے وہ لوگ سانوں نہیں پتہ ہے لیکن کدی سن مرشد دی غلامی چ پتہ لگ جائے اسی ان اللہ علی کل شیء قدیر ہے اسی سبب الاسباب دے در دے غلام اسی او پیانا ان اللہ ما صابرین جے نال اللہ ہوئے نا صبر کرے اللہ ہے جی اللہ ہوئے الیکشن تک لوگ نام بھول گیا پہلے دن سے میں آیا چاچے چٹے لے رہے تھے تم آخر سر روڑا پڑ گیا چاچا ہوں جاؤ میں فون کیتا ہے مکا دے گا اچھا ایس پنڈ کا بندہ تھانے کسی نے سویل وسیلے نہ آ جائیے تو وہ مکا سکتا ہے جی اس کو جڑ جائیے جی باہو دے درد کا غلام بن جائیے ادھر اک دے نعرے لانے شروع کر دیے اس جہان والا بھی مک جاتا ہے اگلے جہان والا بھی مک جاتا ہے بس دوستو زندگی کا کوئی پتہ نہیں سورت فاتحہ دا کہ اتنے بھی میں وظیفہ دس کے آیا میں کیا یہ بھی تحفہ دے بچی کا لنگر پکایا جائے لنگر کا تحفہ بھی ملے گا مہمانوں انہوں نے عزت افزائی واسطے انہوں نے لنگر پکایا تے میرا کھا کے یہ نہ آخیا جی یار میرے ہل بوٹی نہیں آئی ہے میں چنے پکا چلے کھا کے نہ آخیا جی ان شاء اللہ وہ وستا رہے جنہوں حضور نے ملا دی تو فکر ان شاء اللہ وہ آباد ہوے تے نال کھادیا کھانیا مسجد بہ کے لنگر کھانے ہی تے کھانیا کھانیا دعا منگی یا اللہ اج کسے دی ملاد تے کھانا ہے کل کرم کر میرے گھر ملاد ہوے لوکی کھانو سبق یہ دینا چاہنا اللہ دے ولی کو ایک بندہ گیا مرید کرو مرید ہو گیا سرکار نے وظیفہ دسو سرکار نے داڑھی بڑی ساری رکھا چڑھنی ہے ڈوکی پوا چڑھنی ہے سچڑ اتر کرا چڑھنی ہے جھوٹ نہیں مارنا زنا نہیں کرنا شراب نہیں پینی جو بھی ٹچ پچ ہوتا جو پینا دے ٹشن مشن ہوتا ہے سرکار نے فرمایا پترا کینچی نہیں بننا سوئی بننا تنویر دور نو نہیں سمجھ آئی جنا یعقوب دور نو سمجھ آئی ہے اوہ کی ہو گیا جی ٹائم خیر ہے کوئی گل سرکار فرمایا کینچی نہیں بننا سوئی بننا سرکار فرمایا کینچی نہیں بننا سوئی بننا وہ میرے ہر چلا سی سمجھ نہ کار آیا اما کیا پترا مرید ہو گیا مبارک ہوئے شکر ہے تینوں اللہ کا ولی ملیا یہ ہے وہ ہے گل بات ہوئی ایسا منہ بنا کے آتا انہیں ایک گل آخی ہے ماں میں سمجھ نہیں آئی ماں آخیا پترا کی گل ہے مرشد فرمایا کینچی نہیں بننا سوئی بننا ہے مائی اٹھ کے متھا چمیا چم کے سینے نہ لایا اس کا کیا پترا ہور کی چاہیے اس سے بڑا بھی کوئی ولی کامل ہے جس ایک گالا کیے تروڑا نالا نہیں بننا جوڑا نالا بننا تروڑا نالا نہیں بننا جوڑا نالا بننا ہے کار جا کے اپنی ابھی ماما کو تو بہن دے کوئی نہیں
بیویاں تو بغیر رہنے کوئی نہیں نہیں فکرہ ضائع ہو گیا ماما کو بہنے کوئی نہیں بیوی تو بغیر رہنے کوئی نہیں ماما کو بہنے کوئی نہیں بیوی تو بغیر رہنے کوئی نہیں اس پاک نخری آلی عزت ماں لاج پال سکی بیوی پاک دے قدمائی بہ کے پچھے آجے ایک کینجی تے سوئی دا کی میں نے شاوری چال پڑا کر گئے تھے سانو چلے را پا گئے تھے اترا کینچی نہیں بننا سوئی بننا اپنے نالا نخری آلی اس دولت کدے دی مالک تیرے سر دی سردار تیرے سر دی بادر مامے پول یارہ درمے مامے لالیاں پھرے مامے سنگوتے جانے مامے سیال کوڑ جانے تیری پاکس تیرے سر دے سوال رہ دیئے جدو بھی فون کرنی ہے مامے تو جنرل کول بیٹھے آمیں کرنل کول بیٹھے آمیں کسے صدر کول بیٹھے آمیں جدو حرب پاک دا فون ہو دا تیریا لتا کھڑک جانیا وے لتا نہ کھڑکا تُدھے کو درد کر مرشد سبق دیتا ہے کینچی نہیں بڑھنا سوئی بڑھنا یہ تیری بیوی تینو سبق داس گئی سب جیئے بھی جہان بدل گیا اگلا جہان بھی سبق انہی دے تینو کینچی بڑھ کے بخایا ہے دیتا نے سوئی بڑھن نہیں دیتا کاش مرشد ہی غلامی سے تو کینچی اتھو سن چھڑ دے ہو دے سارے آنے پاٹے دروپے دھولا چھڑ دے سارے آنے پاٹے دروپے دھولا چھڑ دے تو دے ببلا آنی چادر کینچی نہ کٹ کٹ کے لیرہ لیرہ کر چڑیے دے آج بھی میں عرض کرنا اس ببلا آنی چادر نو اپنے کردار نہ جڑا لیرہ لیرہ کیتے ہی آج مرشد بین بجن دے وہ سوئی پیار علی لیلہ ہے خودے جو محبت دے کھلک دا تانگا پالا ہے اس لیرہ کیتی چادر نو یار دے بوڑھ دے سینہ شروع کر دے اللہ علیہ ضربان لاکے نا اللہ علیہ ضربان لاکے اللہ علیہ ضربان لاکے اللہ علیہ ضربان لاکے او کٹی بملا علی سونی چادر نو سینہ شروع کر دے سینہ شروع کر دے اس سوئی اپنا راہ بنا لندیے پچھے اخلاق تے پیار دا تاگا جا پا تے آج دی تے انتساری آلے نکے ویچھے اخلاق دا تاگا جا پا آج دی تے انتساری آلے نکے ویچھے اخلاق دا تاگا جا پا میری گھر یاد رکھی آج دی تے انتساری آلے نکے ویچھے اخلاق دا تاگا پا تے سوئی راہ بنا دی سوئی راہ بنا دی جاوے گی ناو فقیر دینا دا باہو جڑا بچھرے یار ملاوے ہو ناو فقیر دینا دا باہو جڑا بچھرے یار ملاوے ہو کینچی یار نو تروڑ دن دیئے سوئی یار نو جوڑ دن دیئے کینچی رشتے توڑ دن دیئے سوئی رشتے جوڑ دن دیئے کینچی رب تو توڑ کے شیطان نہ جوڑ دن دیئے تے سوئی شیطان تو توڑ کے رحمان نہ جوڑ دن اچھا کی لینا ہے سوئی لینی ہے سوئی لینی ہے سوئی لینی ہے وہ کینچی جی لئی جی نا سارے ہاں وہ آج جان لگا چھونجا بھیلیا لگا جی پولس چوکی نہیں تے ادھر ادھر کیو پرچی دینا کون ہے دول پلا دا اچھے ہوئے اپنی اپنی کینچیاں دے جائے جی تے انشاءاللہ فضل شاہ دے صدقے راتی سموں گے سویرے او سوئی جدے بھی اخلاق دا تاکا پہندہ ہے جدے بھی آجزی دا نکا ہوتا ہے نکا نہ تروڑی نکا ٹوٹ جائے نا نکا دا تو سمجھنا ہے نکا کوئی شہر نہیں ہے لیکن او سوئی دے بھی جدہ تاکا پہندہ ہے نکیج پہندہ ہے آجزی دا نکا لالا ہے تے اخلاق دا تاکا پہلا ہے تے سوئی اپنا راہ اپنا دی لگے جائے گی لے آج اتوار ہے نا بخت آلی سوموار دی رات ہے مقدر آلی عزت آلی سوموار دی رات ہے آج اس سوئی بچ اخلاق دا تاگا تے آج دی نکے بچ را یار دیتے ٹرکو تے پھر ایک وظیفہ یاد رکھی یاری یار نہ توڑنے باننی ہے بوٹا پیار والا لاکے پٹنا نہیں ہے یاری یار نہ توڑنے باننی ہے بوٹا پیار والا لاکے پٹنا نہیں ہے حق سچ دی کرنی ہے گل سچی جھوٹا لفظ زبان تو پر سورۃ فاتحہ قرآن کہہ رہا ہے میں نے تمہیں سات آیات اور قرآن عطا کیا
سورة فاتحہ کے متعلق حدیث ہے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ راوی سرکار فرمانے نے علاج پالنا فرمایا موت تو سوا سورة فاتحہ ہر مرض دی شفا ہے موت تو سوا سورة فاتحہ ہر مرض دی شفا ہے اس واسطے سورة فاتحہ پھر روایات وچ احادیث کی تفسیر کی لکھی ہے کہ آقا علیہ السلام دے حکم دے مطابق جیڑا شخص فجر دیا سنتان دے فرزان دے درمیان اول آخر دروشی پڑھ کے 40 والی سورة فاتحہ پڑھے جیڑی بھی دعا کرے اللہ قبول فرمائے موت تو سوا سورة فاتحہ ہر مرض دی شفا ہے پھر دوست فرمانے مرشد فرمانے حق حق کرنے والے فرمانے سورة فاتحہ آنگ آنگ میں وسال ہے لولو مجھ وسال ہے دکھ آیا ہے مصیبت آئی ہے بیماری آئی ہے بلڈ کینسر ہو گیا ہے شوگر ہو گیا ہے کی ہو گیا ہے سورة فاتحہ دا چابک ہاتھ وچ پڑھ لے تے یار دے بوئے تے ڈیرا لا لے اول آخر دروشی نہ چھڈی جے تو نہ میں کھانا کھاویں تے پیٹ وچ آواز ہوندی ہے سورة فاتحہ پڑھ کے پہلا کھانے نوں دم کر لے پھر کھا لے پانی پینے سورة فاتحہ پڑھ اول آخر ایک باری روشی تے جے صحیح مضبوط ایمان ہوئے تے مولا علیہ السلام فرمانے اول آخر تین باری دروشی تے سات باری سورة فاتحہ پڑھ کے کھانے تے دم کر بچہ بیمار ہو گیا ہے ضد کرتا ہے سکول نہیں جانا درس جو نس گیا ہے سورة فاتحہ پڑھ کسی کو پیسے دینے ہیں نہیں پیا دینا سارے رستے سورة فاتحہ پڑھتا جا کوئی پیسے دینے مجبوری بڑے نہیں خدا فون آ گیا سورة فاتحہ پڑھنا شروع کر دے ان شاء اللہ جرت نہیں تیری تک کرے کیونکہ تیرے کو وہ کلام ہے جڑا موت تو سوا ہر بیماری دی ہر میں شفا ہے مرمند سویرے گھروں نکل سورة فاتحہ شریف پڑھ کے اپنے آپ کو دم کر لیا شامی کھال جا بیوی ٹک کر بھی کر دیے اکھان دبا کے ڈر کے خاموشی نہ اندر سورة فاتحہ پڑھنا شروع کر دے سات باری پڑھ کے نہ ایک باری پانی دے روٹی دے چاہ دے جڑا یہ لڑتی ہے روز فروٹ لے کے جا سارے راہ ان کیلیاں سیبا انگورا تے سورة فاتحہ پڑھتا جا تے پھوک مار کے کار شاپ پر دے چڑھ سورة فاتحہ کی برکت نال رحمتاں دا نزول ہو جائے گا لڑائیاں مک جان گیاں فیصلے چنگے ہو جان گے خیر تے برکت ہو جائے گی سورة فاتحہ پڑھ کے تے اپنے سینے وچ اے نور پیدا کر ماں باپ تو جدائی مکاریا سورة فاتحہ نال یہ رہنا اللہ سبحان اللہ اے جڑا بچہ ضد پیا کردا ہے او جڑا بچہ تین دی پیار کردا ہے او جڑا بابا گھر خون کڑکاندا ہے میرے نوں نہیں چنگی تے برجائی دے کچھاں وچ بڑدا ہے تے زنانی نوں ٹھڈے ماردا ہے اینو سورۃ فاتحہ پڑھ کے دم کر کے دیو انشاءاللہ صاحب ایمان ہو جائے گا اے جڑے بابے جڑے 2 3 4 5 6 7 8 9 10 بیٹھے ہو تے سمجھ جو سی بڑے جنے ہیں تسی کوئی جنے نہیں کھونڈے نہ کھڑکاؤ نیویں ہو کے اپنا وقت گزارو پتران دکھی نہ کرو اساں آپ نے آ کے بیبیاں دیتیاں ہن آکھیا جی اساں اتنا بیاہ کرنا ادھر کیا تھا میرا بڑے کڑم میرے بڑے لگتے ہیں آج اس بیبی نو تکے مار کے کرو بیاہ کرنا تینوں چٹی داڑی کا کی لطف آیا تو کیا مرد ہے کہ زنانیاں نال لڑدا پھرنا تے زنانیاں دے وجہ تو گلا پہ پتر دی دکان تے کرنا اوے تو مرد نہیں کچو ہے مرد ہوندے جڑے دکھ تکلیف سینے نال لاندے سائن وقت دے جے تیری سبحان اللہ اور اے چھڑ دیو جڑے تسی ا پگا بند کے مسیتی بیٹھے ہو تے لور لور دکاناں تے بیٹھے تے امرود والے کول تے میری نو نہیں چنگی اس میرا پتر کھوریا تو جڑا ایڈا بن ہا مرد ایڈا بن ہا نبی دا غلام ایڈا بن ہا سارا جگ تیرے قدماں چ ڈگ سبحان اللہ کی خیال ہے میری بات غلط ہے نہیں غلط کر شری نہ گلا نہیں کری دا اپنی قبر نہ کالی کرو اپنا بڑھاپا نہ برباد کرو اپنے پتراں نوں سینے نال لاؤ کوئی گل نہیں بچے غلط ہو جاندے بچے کو گستاخی ہو جاندی ہے بچے فریب وچ آ کے تھوڑا جا بدتمیزی کر لیندے جے تو سب پیار نال سینے نال لانا کیوں اوی دی گل غلط ہے سبحان اللہ پیار کرو پتر کوئی گل نہیں یا پترا میں تینوں معاف کیتا پترا ماں دا خیال رکھ ماں کا خیال تو جب تھی کار آدھے تھے جی نخری آدھی جنانی ہے تھوڑے کان جی بمبی حاجی صاحب صوفی صاحب قاری صاحب شاہ صاحب پیر صاحب صوفی صاحب حافظ صاحب فلانا صاحب تو نال روٹی اگر رکھ جاتی ہے تو نال کان میں بمبی نہیں تر دیتی ہے
جو روٹی آتش مار کے تیرے اندر پھیل رہی ہے پھر نہ تو تی ویکھنا ہے نہ پتر ویکھنا ہے نہ بیوی ویکھنا ہے نہ نو ویکھنا ہے نہ بھرا نو ویکھنا ہے سوچ تے صحیح یہ تیری دوست نہیں جیڑی تیرے کول تیرے پیو دے جمے دا گلا پی کردی ہے یہ تیری دوست نہیں جیڑی تیری موئی ماں دی جمی دی اگر تیرے گھر آ گئی ہے کوئی گل نہیں جی اس آخیا پا جی میں دوست کپڑیاں دا لے دیو کیا اس کی دا آخ نہیں بڑھاپا بہت ہو گیا تھا تو دکار نے لانتیا گندیا کالا کلمہ پڑھی کیوں ملاد کروانا ہے کیوں نبی دا گیت گانا ہے نبی دے ویلے تے تے دشمن وی بھینس پا کے کالا ملاد ہے تیرا کالا ایمان ہے تیرا مطلب ہوئے تے جڑا نہ لانا مطلب نکل جائے تے کنڈی بھی نہ کھولتا نہ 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 کلمہ کوئی نہیں کردے کلمہ گوتے سینے کھول رشتے دار نے غلطی کر لی صبر کر چپ کر جا خاموش ہو جا رب تے چھڑ دے اگر اس بندے نے تیرا 20,000 دینا ہے 25,000 دینا ہے ایویں چٹے چٹے پہلی ہر فون تو نہیں لگنا میرا دے صبر تے کر جی تین کدے کل ہونے تین دے چلے سس 2,000 ٹائم دے ان شاء اللہ دینا ضرور دے گا جی ڈنڈا لے کے چڑھ جانا ہے اگلی باری اس بلٹی کو نہیں دے آنے میں ایک باری آپ نگاہ کر کے خراب کر چلے شاہ صاحب دعا کرے وہ رکھوں والا پیسے کھا گیا وہ کی کرے شدہ کوئی گل نہیں دے چلے کریشت دا اور بلٹی اور دکان تے سودا اور جانا مرشد نظر کریں آئے میں صدقے جاواں پیر تو بھی تے مرید تو بھی کمال نہیں ہوگی بلٹی تے 7 سیکڑے تے 9 سیکڑے والا رولا تے سرکار دے کرم نال بڑا کام چلیا واہ بھائی واہ تیرے سرکار تو بھی صدقے جاویے تے تیرے گفتار تو بھی قربان جائیے اے کوئی سرکار تے گفتار عجیب ہی نہیں عجیب کردار ہے جو نبی دے وہ لے لو جس سے منع فرمائے اسے چھوڑ بسم اللہ الرحمن الرحیم استغفر اللہ